مختصر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی سیرت، انہاں دے فضائل اور انہاں دی شادی عرض کرنی۔ 4 تیاں رب دتیاں، کنیاں؟ ساڈے کول تے ماحول ہے نا، تھی ہو پوے نا آ جاندیاں نے بیبیاں، کی ہوا ہے؟ تھی ہوئی ہے، اچھا اللہ پتر بھی دے گا، اسی تھان تو بیٹھی ایک بچی کی ہالے پیدائش ہوئی ہے تو اتوں آ کے بیٹھ کے کہنے ہی ہے چلو اللہ پتر بھی دے گا، نہ رب بیٹا دے بیٹی دے او دی مرضی، خدا کرو دعا کرو رب تیسری بلا نہ دے تے تی ہوے تے پتر ہوے نیک ہوے، یہ وہ مرضیاں۔ تفصیل نال کسی لے دساں گا واقعہ، رو رو کے رب نو کیا ربا مینو پتر چاہیے، مینو پتر چاہیے، تی بیٹی پیدا ہو گئی، تی پیدا ہو گئی، ربا میں تے پتر منگیا سی، فرمایا پریشان نہ ہو، اے تیری تی کئی پتراں نالوں اللہ تے افضل ہے۔ وَإِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ رَبِّ إِنِّي نَذَرْتُ لَكَ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا، اللہ فرمایا مریم دی ماں پریشان نہ ہو، میں تینوں تی ایویں حکمت تو خالی نہیں دیتی، میں تینوں ایسی بیٹی عطا کر رہا کہ جنوں میں عیسیٰ دی ماں بنانا ہے، اپنی نشانی بنانا ہے، یہ میں کلمۃ اللہ اور روح اللہ نو پیدا کرنا ہے۔ تیاں رب دیاں رحمتاں، کنیاں بیٹیاں رب نے دتیاں کملی والے نے جی، کدی نیڑے ہو کے بہو نہ کٹھے تے ثواب بھی زیادہ ہوئے تے نالے آواز بھی ذرا کوئی تھوڑی جی آ جائے، ماشاء اللہ۔ چار تیاں، کنیاں؟ 4۔ سید عطا اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ، آپ کو کسی نے سوال کیتا کہ شاہ جی زینب رضی اللہ تعالی عنہا، حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا، حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا، حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، یہ دوسریاں جڑیاں 3 بیٹیاں نے تے حضرت فاطمہ نے انہاں وچ فرق کی ہے؟ انہاں وچ شاہ جی کہندے نے باپ دیاں نظراں وچ تے کوئی فرق نہیں ہوندا، اولاد اکو جہی ہوندی ہے، اولاد اکو جہی ہوندی ہے، تے پھر اولاد کملی والے دی کہ جیو جا عادل پوری دنیا تے جمنا ہی کوئی نہیں۔ ہاں انی گل ضرور ہے، اظہار نبوت تو پہلا 3 بیٹیاں پیدا ہوئیں، حضرت زینب، حضرت رقیہ، حضرت ام کلثوم، اور اظہار نبوت تو بعد حضرت فاطمہ دی ولادت ہوئی۔ شاہ جی نے بڑا ایک خطیبانہ جملہ کیا، کہنے لگے بھی فرق تو نہیں، صرف اتنی سی بات ہے کہ زینب، رقیہ اور ام کلثوم یہ محمد بن عبداللہ کی بیٹیاں ہیں اور فاطمہ محمد الرسول اللہ کی بیٹی ہے، کہ فاطمہ دی ولادت یہ صرف ملیا اس وقت ہوئی جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نبوت کا اظہار فرما چکے سن۔ کنیاں بیٹیاں رب دیتیاں؟ 4۔ یہ عقیدہ بنا لو، پیغمبر دی ایک بیٹی نہیں، پیغمبر دیاں 4 تیاں نے، پیغمبر دیاں 4 تیاں نے۔ اج کوئی میری تی دا انکار کرے، تیری بیٹی دا انکار کرے، اپنے ضمیر تو پوچھ کنے دکھ والی بات ہے، کنے ظلم دی بات ہے، او دے تو وڈا ظلم تے زیادتی کیڑی ہو سکتی ہے کہ پیغمبر دیاں تیاں دا انکار کر دیتا جائے۔ دیکھو حضرت زید رضی اللہ تعالی عنہ، آپ کملی والے نے اپنا منہ بولیا پتر کیا سی، منہ بولیا تے قرآن نے وضاحت کر دیتی، سونیا اے تیری سلب وچوں پیدا نہیں ہویا، تیری زبان وچوں نکلیا بیٹا ہے۔ تو رب تعالی نے قرآن کریم دے اندر بناتک دا لفظ استعمال کر کے اگے چل کے تھوڑی جی میں وضاحت کر دا
کیا واحد تسنیہ جمع، واحد کہندے نے ایک نو، تسنیہ کہندے نے دو نو، اور جمع وہ ہوندا ہے جڑا دو تو زیادہ تے بولیا جائے. ٹھیک ہے. بناتی کا یہ جمع دا سیغہ ہے، یہ دو تو اتے نے، دو تو زیادہ نے، دو تو اگر ایک بیٹی ہندی رب قرآن اندر ایک دا ذکر کردا، واحد دا ذکر ہوندا، دو بیٹیاں ہوندیاں رب قرآن دی آیت وچ تسنیہ نو سجاندا. اللہ نے جمع دا سیغہ سجا کے ثابت کر دیتا کہ جیو جی نبی دی فاطمہ بیٹی ہے، اوہو جی نبی دی زینب بیٹی ہے، جیو جی فاطمہ تھی اوہو جی ام کلثوم تھی، جیو جی فاطمہ بیٹی اوہو جی رقیہ بیٹی. مینوں ایتھے ایک جملہ کہن دے کہ جویں نبی دیاں چوں یاراں وچ فرق نہیں، ایویں نبی دیاں چوں تیاں وچ فرق نہیں. نبی دے چار، نبی دے یار بھی چار اور برحق، نبی دیاں تیاں بھی چار اور برحق. پھر میں نے ایک اور جملہ کہن دے، سبحان اللہ، رب نے انسان نو بنایا تو چوں چیزاں نال، کنیاں چیزاں نال؟ رب انسان بنایا تو چوں چیزاں نال. رب نے آسماناں تو کتاباں کلیاں تے او بھی چار، رب نے یار دیتے تے او بھی چار، تیاں دتیاں تے او بھی چار، تیاں دتیاں تے اے بھی چار. بلکہ رب نے انسان دی عظمت نے قسم اٹھائی تے قسماں بھی چار، والتینی والزیتونی وطور سینین وہذا البلد. یہ چار دا تے عدد ہی بڑا پیارا ہے. او سبحان اللہ، چار دا عدد اسے تو رب دے قرآن نے کیا. یا ایھا النبی، یا ایھا النبی قل لازواجک وبناتک. کملی والیا اے میں پردے دا حکم دین لگا، پردے دیاں ایتاں نازل کرن لگا. حضرت عمر فاروق کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، آپ التجا کر دینے یا رسول اللہ میرا دل چاہندا جے ساڈیاں ماواں تے بہناں چادراں اوڑھ کے تے مکمل اپنے چہرے نو ڈھانپ کے باہر نکلن کرن. اللہ تبارک و تعالی ارشاد فرماندے نے جبریل جا میرے کملی والے نو کہہ دے عمر دی غیرت میں رب نو عرش مولا تے پسند آ گئی ہے. تے جا میرے نبی نو جا کے کہہ دے کہ یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین. کملی والیا اپنیاں بیویاں نو کہہ دے، اپنیاں بیٹیاں نو کہہ دے، اپنیاں بیٹیاں نو کہہ دے، اپنے الفاظ دے اندر میرے پیغمبر عائشہ نو کہہ دے، حفصہ نو کہہ دے، زینب نو کہہ دے، ماریا قبطیہ نو کہہ دے، صفیہ نو کہہ دے، سودا نو کہہ دے، اے ام سلمہ نو کہہ دے. اسی طرح وہ بناتی کا اپنی زینب نو کہہ دے، ام کلثوم نو کہہ دے، اپنی رقیہ نو کہہ دے، اپنے فاطمہ تو زہرا نو کہہ دے. اج میرے نبی دیاں تیاں دا انکار کرن والا کہندا جے کہ نبی دی صرف ایک بیٹی سی، دوجیاں مومناں دیاں بیٹیاں مراد نے. پیچھے قرآن کہندا ہے کل ازواجک، نبی اپنیاں بیویاں نو کہہ دے. جے لفظ بناتک دے وچوں دوجیاں بیٹیاں مومناں دیاں مراد نے تے ازواجکا دے وچوں دوجیاں بیویاں مومناں دیاں کیوں مراد نہیں ہو سکدیاں؟ جویں لفظ ازواجکا دے وچوں صرف نبی دیاں بیویاں مراد نے، ایویں بناتکا دے وچوں صرف نبی دیاں بیٹیاں تے تیاں مراد نے. یا
ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین. فاطمہ نو کہہ دے. کیڑی فاطمہ؟ 5 سال دی عمر، شیب ابی طالب دیاں قیداں، خشک پتے تے چمڑے کھا کے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ اپنا گزارا کر دینے پہ. حضرت خدیجہ الکبریٰ آنکھوں رضی اللہ تعالی عنہا. کون خدیجہ؟ میرے پیغمبر دی ہمراز خدیجہ. کون خدیجہ؟ توجہ، پیغمبر تے پہلی وحید نزول دا نظارہ کرن والی خدیجہ. زملونی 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 دیاں آوازاں سن کے میرے پیغمبر تے بسترا دین والی خدیجہ. جدوں میرے پیغمبر دے جسم تے کب کبھی تاری ہوئی، پیغمبر دے جسم تے لرزہ تاری ہویا، اس عالم دے اندر میرے نبی نو تسلیاں دین والی اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا شیب ابی طالب دی قید وچوں باہر نکلیاں نے. وجود نہیں فونا کمزور ہو گیا، ذوق تے بیماری دی وجہ تو آپ دنیا فانی تو تشریف لے گئیاں. حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا آپ 5 سال دیاں نے، رو کے باپ دے سینے نال لگ رہیاں نے. ابا حضور میری ماں دنیا تو چلی گئی ہے، میں کدے زیر سایہ پرورش پاواں گی، کون میریاں تربیتاں کرے گا؟ حضور رو کے کہندے نے میری بیٹی فاطمہ پریشان نہ ہو، پشیمان نہ ہو. وڈیاں بہناں ماواں دیاں تھاواں تے ہوندیاں نے، تینوں خدیجہ والا پیار زینب کولوں ملے گا، تینوں امی والا پیار ام کلثوم کولوں ملے گا، تینوں ماں والی محبت رقیہ کولوں ملے گی. نا نا نا، جے تیرا بہتا دل پریشان ہوئے گا میں ایسا نو تیری ماں بنا چھڑاں گا. سبحان اللہ. اے وکھری گل ہے کہ ایسا بھی بڑی کم سے نے، اے علیحدہ بات ہے کہ ایسا بھی نو مرے، لیکن میں دنیا تے واضح کر دیاں گا کہ ایتھے عمر دا لحاظ نہیں، ایتھے تے رشتیاں دا لحاظ ہے. میں تیری تسکین دے واسطے، تیری پرورش دے واسطے، تیری تسلی دے واسطے، تیری تربیت دے واسطے ایسا نو تیری ماں بنا دیاں گا تاکہ دنیا نو پتا چل جائے جویں میں محمد صدیق تو جدا نہیں، ایویں میری بیٹی فاطمہ ایسا صدیقہ تو جدا کوئی نہیں. 5 سال دی عمر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا آپ دی والدہ رضی اللہ تعالی عنہا اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دنیا تو تشریف لے گئیاں. اللہ جوانی دی دہلیز تے قدم رکھیا، میرے پیغمبر دی لاڈلی بیٹی نے، میرے پیغمبر دی پیاری بیٹی نے، میرے پیغمبر دی چہیتی بیٹی نے. سبحان اللہ. پھر مینوں جملہ کہن دیو نا، میری بیٹی ہووے تے او دا میں رشتہ تلاش کردا، تہاڈی بیٹی ہووے تسی اپنی بیٹی دا خود رشتہ تلاش کردے ہو. بیٹی کملی والے دی تے انتخاب رب ذوالجلال دا، بیٹی مصطفیٰ دی انتخاب خدا دا، تے مشورہ ابو بکر تے عمر دا. مشورہ
ابو بکر تے عمر دا رضی اللہ تعالی عنہما کیڑی بیٹی جس نو فاطمہ کیا جاندا جے اپنے باپ دی غم گسار بیٹی اپنے باپ دی وفادار بیٹی روایات دے اندر آندے امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ بیت اللہ دے اندر ایک دن سجدہ کر رہے سن ظالماں تے بے ایماناں نے آپ دے کندھیاں تے لیا کے اوجری ڈال دیتی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ آپ نو پتا چلیا دوڑ دیاں بیت اللہ دے اندر تشریف لے آئیاں آپ دیاں کندھیاں تو اوجری ہٹائی رو کے کہن لگیاں ابا جان اے بے ایمان سانو تکلیفاں کیوں دیندے نے کون بیٹی جیڑی باپ دے نال مل کے آنسو بہاندی اے کیڑی بیٹی باپ دے نال مل کے فاقے دیاں تکلیفاں کٹ دی اے کیڑی بیٹی جیڑی باپ دی خلوت تے جلوت دے نال رہندی اے حضرت صلی اللہ علیہ وسلم نے کیا میری بیٹی فاطمہ جنی دیر تک تیرے باپ دے جسم دے اندر خون دا ایک قطرہ بھی موجود ہے میں اپنی جان تے قربان کر سکنا پر توحید دیاں صداواں تو باز نہیں آ سکدا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ آپ ایک دن تشریف لے آئیاں کہندیاں نے یا رسول اللہ میرے ابا حضور میں فلانے چوک اندر کھڑی ساں ابو جال جیڑا تہاڈا ازلی دشمن ہے ابو جال جیڑا تہاڈا بدترین دشمن ہے ابو جال جیڑا تہاڈا وڈا دشمن ہے اونے میرے رخ تے تماچا مارے ہے میرے رخسار تے تماچا مارے آجے امام الانبیاء آکھو نا صلی اللہ علیہ وسلم آپ نو بڑا دکھ ہویا آپ نو بڑی تکلیف ہوئی پروردگار عالم میں محمد تے نہ دے تماچے تے گالیاں برداشت کردا پھرنا وا اے میری معصوم بیٹی ہے میری اکھاں دا نور ہے میرے دل دا سرور ہے رب ذوالجلال تیاں دی بستی کوئی بھی برداشت نہیں کردا دسنا میں محمد دی مظلومیت انتہا ہو گئی کہ ابو جہل بے ایمان نے میری بیٹی تے بھی ہاتھ اٹھانا شروع کر دیتا ہے حضور صلی اللہ علیہ وسلم آپ کہندے نے آ میری بیٹی میری انگلی پکڑ لے سیدہ چھوٹیاں جنہاں نے کام سن نے انگلی پکڑ کے آپ ابو سفیان دے کول چلے گئے تے جا کے کہندے نے میری بیٹی اے شکایت میرے اگے نہ لا امیر معاویہ دے باپ اگے لا امیر معاویہ دے سیدہ کہندیاں نے ابو سفیان کی گل ہے پتر میری تھی کی گل ہے ابو جہل نے میرے رخ تے تماچا مارے آئے حضور آنسو بہا رہے نے ابو سفیان تینوں تے پتہ ہے نا میں محمد پتھر کھا کے بھی دعاواں کرنا وا میں اپنے قدماں دے اندر کنڈیاں دا بچھیا ہویا فرش دیکھ کے بھی دعاواں ہی کرنا وا میری بیٹی دے رخ تے بے ایمان نے تماچا ماریا جے میں محمد برداشت نہیں کر سکیا ابو سفیان نے کلمہ نہیں پڑھیا مسلمان نہیں ہویا کہندا اچھا فاطمہ آ میرے نال چلیا سبحان اللہ فاطمہ نے انگلی لا لیا ابو جہل مکے دے چوک وچ بیٹھا جے ابو سفیان ابو جہل دے کول کھڑا ہو کے کہندا ہے فاطمہ بیٹی جیو جیا تماچا اینے تیرے رخسار تے لائے تو اوہو جیا تماچا ابو جہل دے رخسار تے لا فاطمہ اگے ود اچھا اے وڈا ہے میرے باپ دا دشمن میرا دشمن فساد نہ ہو جائے انتشار نہ ہو جائے ابو سفیان کہندا ہے بیٹی
اے میں مصطفیٰ دا بدلہ نہیں لے رہا، میں تے تھی دا بدلہ لے رہا وا۔ تھی تے تھی ہوندی اے، پاویں کملی والے دی ہووے تے پاویں کسے غیر دی ہووے، لائے دے منہ تے تماچا۔ روایات دے اندر آندا ہے سبحان اللہ، سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے ابو جہل دے منہ تے کھچ کے تھپڑ ماریا، کو سبحان اللہ، زوردار تماچا ماریا۔ ابو جہل دے منہ تے تماچا لگا جے تے پیغمبر نے آسمان وال منہ کر کے ہاتھ اٹھا دیتے، ربا اے ابو سفیان نے میری بیٹی دی عزت دا خیال کیتا ہے، ربا میری تھی دی عظمت دا خیال کیتا ہے، میری فاطمہ دی توقیر نو مد نظر رکھے ہے، میری فاطمہ دے وقار نو مد نظر رکھے ہے۔ پروردگار عالم میں محمد دعا کرنا وا کہ ربا تو ابو سفیان دے سلوک نو فراموش نہ کری، ابو سفیان دے سلوک نو بھلا نہ چھڑی۔ آواز آندی ہے ابو سفیان تو بدر وچ لڑنا تے لڑ لے، احد وچ لڑنا تے کملی والے نال لڑ لے، جنیاں لڑائیاں مرضی نہیں لڑدا جا، اج فاطمہ دیاں عزتاں دا بدلہ لینا تیرا کام ہے۔ ان عزتاں دے بدلے دے اندر تینوں پتہ مکہ تو پہلا اسلام دی دولت نال مالا مال کر دینا میں رب دا کام ہے۔ اور فیصلہ آبادیا میں اپنے انداز اندر اکثر کہنا وا کہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے اس واقعے دی برکت دی وجہ دے نال رب نے ابو سفیان نو اسلام دی دولت نال مالا مال کر چھڑیا۔ کیوں کہ رب نے کہا ابو سفیان تو فاطمہ بیٹی دا دے تماچے دا جواب دلوا کے مصطفیٰ تے احسان کر رہے ہیں، میری فاطمہ تے تو دین کرتا پہ میں اس دین نو اتار دیاں گا، تیرے کندھیاں دے اوتے اسلام دا بوجھ رکھ دیاں گا۔ اور بوجھ رکھیا تے دین اتار دیتا، سبحان اللہ۔ عرض کر رہا سا او بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا تشریف فرما، جوانی دی دہلیز تے قدم رکھیا، ان کئیاں دے دل وچ خواہش اٹھدی ہے کہ پیغمبر دی دولت ساڈے حصے اندر آ جائے، پر آواز آندی ہے کہ ساریاں دے مقدر عثمان ورگے نہیں ہوندے، ساریاں دیاں قسمتاں عثمان ورگیاں نہیں ہوندیاں کہ جنہاں نو پہلے رقیہ مل جائے او دا جنازہ اٹھے تے ام کلثوم مل جائے، ام کلثوم دا جنازہ اٹھے تے حضور تسلی دے کے کہن عثمان کدی میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں یکے بعد دیگرے فوت ہو جاندیاں تے میں محمد تیرے نکاح اندر دیندا جاندا، کیوں کہ جدوں بھی کوئی جوائی دی تلاش کر دے ہر بندہ چاہتا ہے کہ میرا جوائی حیا والا ہونا چاہیے، سبحان اللہ، میرا جوائی بولو حیا والا ہونا چاہیے۔ عثمان میں کیوں نہ تیاں دا نکاح تیرے نال کراں کہ تیرے حیا تے آسماناں دے فرشتے بھی رس کردے نظر آوندے نے۔ بڑیاں قسمتاں بڑیاں سوچاں تے بچاراں، کوئی کہندا ہے رشتہ مینوں مل جائے، کوئی کہندا ہے مینوں مل جائے، بڑے پیغام دے نے، کملی والے نے حامی نہیں پری، کملی والے نے حامی کیوں؟ وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔
حضرت علی رضی اللہ تعالی سبحان اللہ گلوں کرتا لائے ہے، فربا پیٹ جسم تے وال، شدید دھوپ تے گرمی تے جنگل دے وچ اونٹ چراندے نے پے، سکی روٹی جڑا کھا کے اڑاوے کوٹ خیبر دا، سکی روٹی جڑا کھا کے اڑاوے کوٹ خیبر دا، کٹے مرحب جہاں دے سر شجاعت اے جئی ہووے، کٹے مرحب جہاں دے سر شجاعت اے جئی ہووے، اے مرحب دے ٹوٹے تے ٹکڑے کرن والا دلیر سبحان اللہ، میرے پیغمبر دا چچا زاد پائی اونٹ چرا رہے نے گرمی دے اندر، دیکھیا ابو بکر آ رہے نے سبحان اللہ، عمر آ رہے نے، السلام علیکم وعلیکم السلام، ابو بکر کہندے نے علی تینوں بڑا لبیا ہے، تینوں گل سمجھ آتی پی ہے، بندے آن پاوے نہ ہونا تھا انشاءاللہ 2:15 تو پہلا مکا دینا، ٹھیک ہے نا، بڑا تلاش کیتا ہے، کتنے گئے سو اے دیکھ لو میں اونٹ پیا چراندا ہوں، ابو بکر کہتے ہیں یار یار علی سبحان اللہ، یار ساڈے بولو یار ساڈے یار اساں تیرے نال ایک گل کرنی ہے، علی کہندے نے کرو کیڑی گل کرنی جے، عمر کہندے نے ساڈا دل چاہندا ہے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول جا، علی کہندے نے اے کوئی کہن والی گل ہے، اوتھے تے میں روز جانا، اوتھے تے میں روز جانا، حضرت ابو بکر عمر کہندے نے گل سن، پہلا آپ جاندا سے ہن ساڈے مشورے نال جا، کیوں تیرا کلے دا جانا ہور مانے رکھ دے، ساڈے مشورے نال جانا ہور نتائج مرتب کرے گا، کوئی علیحدہ ثمرات مرتب کرے گا، اچھا میں تہاڈے مشورے نال جاواں تے جا کے کی کواں، اے تو چلا جا تے سیدہ فاطمہ دی خواہش دا اظہار کر دے سبحان اللہ، علی دیا اکھاں وچ آنسو آ گئے، ابو بکر علی کیوں روندا پیا سبحان اللہ، عمر کیوں روندا پیا تے مینوں اپنی زبان اندر کہن دیو نا، علی کہندے نے ابو بکر آنسو غم دے نہیں، اے آنسو خوشی دے آئے نے، آنسو مسرت نشاط دے آئے نے، کیوں نہ رواں تساں تے آپو میرے دل دی گل کہہ چھڈیے، جیڑیاں گلاں میرے دل وچ چھپیاں ہویاں سن انہاں گلاں دی زبان بن کے تسی میرے سامنے آ گئے جے، تے میں کیوں نہ کہاں کہ باغ بہاراں تے گلزاراں تے بن یاراں کس کاری، باغ بہاراں تے گلزاراں تے بن یاراں کس کاری، او یار ملن دکھ جان ہزاراں، ابو بکر اے تمنا میں اپنے دل دے اندر چھپا کے لگا پھردا سا، اے خواہش میں اپنے دل دے اندر چھپا کے لگا پھردا سا، سوچدا سا اج میرا باپ ابو طالب موجود ہوندا تے نبی نو اپنی رفاقتاں دا واسطہ دے کے پیغمبر نو اپنی رفاقت تے اپنی خدمت دا واسطہ دے کے رشتہ طلب کر لیندا، تے اج مینوں یقین ہو گیا ہے کہ یار ملن تے دکھ جان ہزاراں،
تے شکر کراں لکھ واری اللہ اکبر یا حی یا قیوم میں قربان جان علی مرتضی رضی اللہ تعالی عنہ آپ نو ابو بکر عمر نال لے کے کاشانہ مصطفیٰ تے آ گئے نے سبحان اللہ کملی والے دے دروازے تے آ گئے نے امام الانبیاء نے پوچھیا ابو بکر عمر اج انج لگدا ہے جویں کوئی متا پکا کے آئے جے صلاح کر کے آئے جے ہاں یا رسول اللہ تاکہ دنیا نو پتہ چل جائے کہ خلیفہ ابو بکر ہووے تے مشیر علی ہوندا اے خلیفہ عمر ہووے تے وزیر علی ہوندا اے تاکہ دنیا نو پتہ چل جائے جے نبی دے دروازے تے رشتے دی خواہش کرن تے تاں مشورہ کر کے اوندے نے جے کسے نو خلافت دی مسند تے بٹھان تے تاں مشورہ کر کے بٹھاندے نے جے نظام حکومت چلان تے تاں مشورہ کر کے چلاندے نے انہاں دے اندر پیار ہی پیار انتشار کوئی نہیں اچھا آؤ پھر کیویں آئے جے حضرت علی کہندے نے یا رسول اللہ سبحان اللہ آئے زبان ساتھ نہیں دیندی میں سبحان اللہ میں آیت تطہیر وچ شامل ہون والی دولت دی تمنا لے کے آیا واں رب دے قرآن نے کیا سن اللہ نے کیا سونیا ایسا حفصہ ماریا قبطیہ زینب سودا صفیہ ام سلمہ تیریاں جنیاں بیویاں نے ساریاں تیریاں اہل بیت نے تیریاں انما یرید اللہ لیذہب عنکم البیت ویسودا صفیہ ام سلمہ بیویاں نے ساریاں تیریاں اہل بیت نے تیریاں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا کملی والیا اے تیریاں بیویاں تیریاں اہل بیت نے میں انہاں دے کولوں گندگی نو دور کر دیتا میں تیرے گھر والیاں نو پاک تے ستھرا کر دیتا جے توجہ اے آیت نازل ہوئی اما عائشہ دی شان اندر آیت نازل ہوئی اما خدیجہ دی شان اندر آیت نازل ہوئی اما حفصہ دی شان اندر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ نے دل وچ سوچیا جے اج میں وضاحت نہ کیتی تے ہو سکدا ہے لوگ میری فاطمہ نو بھول جان گے لوگ علی مرتضی نو بھول جان گے لوگ حسن و حسین نو بھول جان گے آپ نے اپنی کملی پھیلائی اپنی چادر بچھائی فاطمہ نو بلا لیا حضرت علی نو بلا لیا حسن و حسین نو بلا لیا بلا کے چادر کملی اپنی سونی چادر دا سایہ کر کے گیا اللہم اے میری اللہ میں منیا کہ ایسا بھی میری گھر والی ہے حفصہ بھی میری گھر والی ہے زینب بھی میری گھر والی ہے ربا اے تے ساری دنیا جان دیے کہ بیویاں گھر والیاں ہوندیاں نے ربا میں آپ سفارش کردا میں دعا کرنا اللہم ہاؤلائی اہل
فی بیتی ربا اے حسین بھی میرا گھر والا ہے، حسن بھی میرا اہل بیت ہے، فاطمہ بھی میری اہل بیت ہے، ایک کنے ہو گئے؟ حضرت علی ایک، حضرت فاطمہ دو، حضرت حسن تین، حضرت حسین چار، جناب محمد رسول اللہ کنے ہو گئے؟ پانچ۔ انہاں نو کہندے نے پانچ تن۔ کی کہندے نے؟ پانچ تن۔ تے نال کہندے نے پاک، نال کی کہندے نے؟ وہ بولو۔ پانچ تن پاک۔ حضور صلی اللہ علیہ وسلم دیاں 9 بیویاں یا 15 16 17 تے 18 تن۔ او یار زیادتی ہوے گی جے میں وچ بلال نو نار لاواں 19 تن پا کے، اے بڑی زیادتی ہے جے میں خبیب نو شامل نہ کراں تے 20 تن پاک۔ نا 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 الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے مقام عرفات دی اندر اے ایت نو سنن والے جننے سن 1,24,000 صحابہ، سارے کینے پاک، کہ سارے تن کینے؟ وہ بولو سارے تن کینے؟ پاک۔ خدا کی قسم آپ تو 5 کی بات کرتے ہیں، 14 کی بات کرتے ہیں، 1,24,000 پیغمبر کی بات کرتے ہیں۔ ہمارا عقیدہ ہے پیغمبر سے انسان مل جائے وہ بھی پاک ہے، پیغمبر سے پتھر مل جائے وہ بھی پاک ہے، ذرہ مل جائے وہ بھی پاک ہے۔ جس چیز کی نسبت نبی کے قدموں سے ہو جائے وہ پاک ہو جاتی ہے۔ اس تو جدا سب تن نال پیار نہیں، جدا سب تن نال پیار نہیں، او دے کلمے دا اعتبار نہیں۔ سبحان اللہ کہہ چھڑو۔ اج روزہ تے نہیں لگا بہتا، روزے لگیا نو تو ماشاءاللہ 2 ہفتے ہو گئے۔ اور جدا سب تن نال دور چلا جاؤں گا، ٹائم تھوڑا رہ گیا، میں شادی بیان کرنی ہے۔ خواہش لے کے آ گئے حضور صلی اللہ علیہ وسلم، مسکرائے، حضور مسکرائے، اٹھ کے اندر گئے۔ ہائے قربان قربان، آج سارا کام الٹے برعکس ہو رہے، بالکل الٹ۔ اے حضور اٹھے، اندر گئے، دیکھیا کہ بیٹی فاطمہ قرآن دی تلاوت کر رہی ہیں۔ بیٹی رضی اللہ تعالی، حضور جا کے پوچھتے ہیں بیٹی فاطمہ، سیدہ نے نگاہ اٹھائیاں، قربان اس نظر دے تقدس کو، قربان ان اکھاں تو کہ جنہ اکھاں نے یزکی ہمد نظارے کیتے۔ چہرہ اٹھایا، جی ابا حضور۔ حضور کہندے نے میری بیٹی علی تیرا پیغام لے کے آئے نے۔ بیٹی نے نظراں جھکائیاں تے زبان حال نال کہندیاں نے، میرا تصور زبان حال نال کہندیاں نے کہ خدا جانے مصطفیٰ جانے، اے مرضی خدا دی تے مرضی مصطفیٰ دی۔ اللہ اکبر۔ آپ باہر آ گئے نے، سبحان اللہ۔ فرمایا نکاح دیاں تیاریاں کر لو، نکاح دیاں تیاریاں کر لو۔ اج بھی شادیاں ہوندیاں نے ماشاءاللہ،
منڈے نو گھوڑے تے بہو، کادے تے بہو؟ گھوڑے تے، وہ کادے تے؟ گھوڑے تے بہو، موت دے خوہ دے چکر لواؤ، منڈے نو گھوڑے تے بہو، پھر منڈے دیے اگے سیرا بنو، گلا چہار پاؤ، شاید ہوں اتنے رواج ہے کہ نہیں، گانے بنو، ٹھیک ہے، منڈے نو میدی لاؤ، گھوڑے وانگو بنا کے گھوڑے تے بہو، دونوں نو رل کے کڈن ماشاءاللہ ہیں، بہت کوئی سازو سامان، بڑیاں بدعات تے بڑیاں رسومات، اے دیکھنا میں قربان جاواں، اے تے تو من نہ بلکہ او بندے دا عقیدہ، جس بندے دا اے عقیدہ نہیں او مسلمان ہی نہیں۔ عقیدہ کیڑا کہ کالی کملی ورگا، کالی کملی جیسا میرے مصطفیٰ ورگا نہ کوئی آیا ہے نہ قیامت تک آئے گا، نہ کوئی آیا نہ قیامت تک آئے گا۔ اے نکاح دیاں تیاریاں ہو رہی نے، کوئی دف نہیں پئی بجدی، کوئی میاں باجیاں والے نہیں پہ آندے، کوئی سائیاں نہیں پھڑائیاں جا رہیاں، کوئی لمبے چوڑے پروگرام نہیں۔ کہن والا کہندا جے کہ مسجد دے اندر بیٹھ گئے نے، نکاح دی تقریب شروع ہوئے، نہ کوئی باجا گاجا تھا نہ کوئی شور و ہنگام، نہ کوئی باجا گاجا تھا نہ کوئی شور و ہنگامہ، نہ شہنائی ہولی آندے ہو ساڈیاں تیاں دی شادی ہوے تے بڑی اچھی پٹاخے چلتے ہیں، نبی دی بیٹی دی شادی سن کے سبحان اللہ بھی نہیں کہی جاندی ماشاءاللہ۔ نہ کوئی باجا کرنی تو تسا اپنی مرضی ہے، سنتے لو اتنے ہویا کی سی، نہ کوئی باجا گاجا تھا نہ کوئی شور و ہنگامہ، نہ شہنائی نہ شہنائی، نہ نکارا نہ دف تھی اور نہ دمامہ۔ کہن والا کہندا ہے نہ رنگا رنگ پوشاکے نہ کنگن تھا نہ سہرا تھا، نہ رنگا رنگ پوشاکے نہ کنگن تھا نہ سہرا تھا، وہی تھے شاہ مرداں، وہی تھے شاہ مرداں اور وہی مردانہ چہرہ تھا۔ آج تیرا نکاح گھر دی بیٹھک اندر، تیرا نکاح چوک دے وچ تمبو لا دیتے، راہ بند کر دیتے، صوفے سجا کے کرسیاں لا کے مولوی صاحب نو بلایا تے انہاں تو نکاح پڑھوایا، ٹھیک ہے۔ باجیاں والے نے 10,000 کمایا تے مولوی ارا 100 دا نوٹ پایا، ٹھیک ہے۔ تے جو مولوی اری کہن بھئی یار ایک ہی زیادتی ہے، پیڑے اور روٹی تے 3 لاکھ، جہیز تے 5 لاکھ، باجیاں والے نو 50,000 تے میری 100 روپیہ، بس مولانا یہ خوشی کی بات ہوتی ہے، ساڈے نال تانوں پیار ہی انہاں کوئی ماشاءاللہ، تہاڈی خوشی صرف 100 روپیے والی ہے، وہ بھی کوئی میں نہ بھی حضرت نوح علیہ الصلوۃ والسلام دے زمانے دا جیڑا سارے نوٹاں چو کسیا تے پاٹا پرانا نوٹ ہوئے انہوں بوجھ چو کڈیا، چھنڈ چھنڈ کے پھوک ماری بھی اس نوٹ نو تے لے کے کسے بال نو بھی نہیں برایا جا سکتا، چلو مولوی صاحب تسی لے جاؤ۔ مولوی صاحب نو بٹھا دیتا، حالانکہ 5,000 جنج دا نہ ہوئے تے حرج کوئی نہیں، ٹھیک ہے، 7 ڈشاں نہ ہون تے حرج کوئی نہیں، بڑے لمبے چوڑے پروگرام نہ ہون تے حرج، تے جے نکاح نہ ہوئے تے کڑی ٹوری جا سکتی ہے، بولو، تے جتھے دارو مدار مولوی ہونا تے انہاں نو 100 روپیہ، اللہ ہدایت عطا فرمائے۔ میں تے ایتھے نہیں ہوندا، میں چاہندا ساڈے جڑے قاری حضرات نے انہاں دی کوئی ول خدمت کریا کرو جڑے نکاح تہاڈا پڑھان جاندے نے،
اللہ تانوں انہاں نوں بہتا دین دی توفیق عطا فرمائے. تو مینوں نہ سد پوے جو میں 100 نہیں لیندا ہوندا. تسی آکھو ماشاءاللہ سو تانوں سدنا ہی گھٹ ہوئے. توجہ فرمانا میرے وال. بات عرض کر رہا سا. پھر تیرا نکاح میرا نکاح بیٹھکا اندر چوکاں تے چرایا اندر بیٹی نبی دی نکاح نبی دی بیٹی دا تے مسجد بھی میرے نبی دی مسجد بھی میرے نبی دی. صحابہ بیٹھے نے سبحان اللہ. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ خود اٹھ کے نکاح دا خطبہ پڑھتے نے تے کہن والا کہندا جے زمین سے آسماں تک بس گئے نغمات روحانی. زمین سے آسماں تک بس گئے نغمات روحانی کہ خود قرآن ناطق نے پڑھی آیات قرآنی کہ خود قرآن ناطق نے پڑھی آیات قرآنی. آپ نے خطبہ نکاح پڑھایا. تھوڑے عرص 5 مہینے گزرے. بعض روایات کے مطابق رجب دے مہینے دے اندر نکاح ہویا. میں وضاحت کردا جاواں. نکاح دے اندر 2 چیزاں شرط کنیاں؟ ایک ایجاب قبول، دوسرا حق مہر. ایجاب قبول نہ ہوئے نکاح، حق مہر بھی نہ ہوئے تے نکاح. خطبہ نکاح دا پڑھنا فرض نہیں سنت. اگر فرض محال خطبہ نہ بھی پڑھیا جائے نکاح ہو جاندا ہے. نکاح شکر کرو مولوی والا بھی کم مکا جے. خطبہ ہی مولوی پڑھنا ہوندا ہے نا آ کے. چلو اتوں بھی چھٹی گئی. ہوں خطبہ نہ بھی پڑھیے تے نکاح ہو جاندا ہے. 2 چیزاں فرض، ایک حق مہر، دوسرا ایجاب قبول. 5 ماہ دا عرصہ گزر گیا جے سبحان اللہ. حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ آپ حضرت ام ایمن رضی اللہ تعالی عنہ دے کول تشانہ دے کول تشریف لے آئے. میرا دل چاہندا ہے کہ ہن فاطمہ دی رخصتی ہو جائے، پر کی کراں میرے کول سرمایہ کوئی نہیں. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ نے حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا. کہن لگے تیرے کول کچھ ہے یا رسول اللہ؟ میرے کول تے کچھ بھی نہیں کہ میں اپنی رخصتی دی تیاری کر سکاں. حضور فرماندے نے سونیا او سرا کتھے گئی ہے جڑی جنگ بدر وچ تیرے حصے آئی سی؟ او مال غنیمت کاٹنا تاکہ حق مہر تو ادا کرن جوگا ہو جائیں. زرہ کڈی. حضور فرماندے نے علی زرہ پکڑ لے اور جا جا کے بازار دے اندر فروخت کریا تاکہ تیری دعوت دا بندوبست ہو جائے، تیرے ولیمے دا بندوبست ہو جائے. علی مرتضی بازار دے اندر گئے نے. ریٹ صحیح نہیں پیا لگدا سبحان اللہ. ایک دکاندار کول گئے، ریٹ وارے چ نہیں آیا. دوسرے کول گئے، قیمت وارے چ نہیں آئے. ایک دکاندار بیٹھا جو سبحان اللہ جڑا ایو جا دکاندار ہے کہ دنیا وچ گھٹ نفع لیندا ہے آخرت وچ بہتا کماندا ہے. السلام علیکم. وعلیکم السلام. آؤ کیویں آئے ہو؟ میں زرہ فروخت کرنی ہے. کنے پیسے؟ 480 درہم. اچھا چہرہ دیکھیا، دیکھ کے کہتے نے بندہ بڑا صاف گوئے، پیسے ود نہیں مانگدا، پیسے ود نہیں مانگدا. 480 درہم کڈے، کڈ کے تلی تے رکھ دیتے تے زرہ کول رکھ لی سبحان اللہ. حضرت علی زرہ فروخت کر کے درہم چوڑی وچ پائے نے. خوشیاں دے نال واپس آ رہے نے. پچھوں دکاندار نے آواز دیتی بھی گل سن.
پھر واپس آئے تو زرہ ویچیے اپنا تعارف تے کرا جا تیرا نام کیے اے میرا نام ایلی اچھا تینوں ایلی کہندے نے ہاں مینو ایلی کہندے نے حضرت کہندے نے گل سن جے تینوں ایلی کہندے نے تے مینو غنی کہندے نے تو ایلیون مرتضی میں عثمان غنی ہاں تو اج ایلی ہون دا حق ادا کر میں غنی ہون دا حق ادا کرنا گل سن یار تو مینو شادی تے بلانا نا ایلیون مرتضی کہندے نے ہاں تو ہادے بنا ساڈا یاری کیڑا ہے اس شادی دیاں رونقاں کیویں بحال ہون گیاں جدے وچ ابو بکر نہ ہووے عمر نہ ہووے عثمان جدے وچ تو نہ ہووے اچھا گل سن آؤ 480 درہم تے تیری قیمت سی تے اے زرہ پھڑ لے تے میرے والوں شادی دا تحفہ قبول کر لے زرہ لے کے واپس آ گئے حضور صلی اللہ علیہ وسلم مسکرا کے کہندے نے علی مرتضی کیڑے سخی دکاندار دے کول گیا ہے کہ جن نے قیمت بھی واپس کر دیتی تے زرہ بھی واپس کر دیتی علی ہس کے کہندے نے یا رسول اللہ میں او دے کول گیا واں جدے بارے تہاڈی زبان پکار کے کہندی ہے ما ذرا عثمان ما عملا بعد اليوم آج تو بعد عثمان جیڑا بھی عمل کرے گا عثمان نو دا کوئی عمل بھی نقصان نہیں پہنچا سکے گا بیٹھ گئے شادی کی تیاری اسلام میں جہیز کا کوئی تصور نہیں بات سمجھ رہے ہیں میری آپ میں اکثر کہا کرتا ہوں نا کہ میں جو تقریر کرتا ہوں وہ بریلویوں کے لیے بھی ہوتی ہے وابیوں کے لیے بھی ہوتی ہے اور دیوبندیوں کے لیے بھی ٹھیک ہے نا بولتے چھڈو اور 5 منٹ جڑے نے ہمیں لانے نے تواڈے تے تگڑے ہو جو اسلام میں جہیز کا کوئی تصور حضور صلی اللہ علیہ وسلم نے وہ رقم جو حضرت علی زرہ بیچ کر آئے تھے آپ نے وہ رقم دی کہ اس رقم کو لے جاؤ اور بازار سے سیدہ فاطمہ کا جہیز خرید کر لاؤ آج معاشرہ اس قدر جدید سوسائٹی کا دل دادا ہو چکا ہے وی سی آر ٹی وی فریج فرنیچر بہت بڑے اسٹیل اور پتھر کے برتن اور نہ جانے کیا کیا اپنی بیٹیوں کو جہیز میں دیا جاتا ہے یہ جہیز جو صاحب حیثیت اور صاحب وسعت لوگ اپنی بیٹیوں کو دیتے ہیں اس جہیز نے غربا کی بیٹیوں کے جیون کو دشوار کر دیا ہے کیا یا نہیں کیا ایک غریب آدمی ہو اب جب اس کی بیٹی کی پالکی اٹھے اس کی بیٹی سہاگن بن کر جائے تو جب اس کے پاس اتنا سامان نہیں ہوگا ایمان سے بتلائیں وہ احساس کمتری کا شکار ہوگی یا نہیں ہوگی جی احساس کمتری کا شکار ہوگی اور اب آپ کہیں گے کہ ہماری مجبوری ہے ہم اپنی بیٹی کو اگر اتنا سامان نہیں دیتے اتنی مراعات اتنا جہیز
अपनी बेटी को अगर ना दिया जाए तो बेटे वाले जो होते हैं उनकी नजरों में हमारी बिटिया का कोई वकार नहीं रहता। और ये बात बिल्कुल हकीकत है, सही है, ठीक है ना। अब मेरी तंबीह और नसीहत का रुख बेटी वालों की तरफ नहीं, बेटे वालों की तरफ है। सबसे पहले मैं उनसे कहूंगा कि जिन्हों को खुदा ने नरीना औलाद यानी बेटे अता किए हैं, कि अगर आपके पास बेटे हैं तो खालिक ने आपको बेटियां भी दे रखी हैं। होता ऐसे है कि औरतें रिश्ता देखने के लिए जाती हैं ना, जब तो जाकर एक घर में बैठ जाती हैं, बेटी का रिश्ता देखा, माशाअल्लाह बड़ी खूबसूरत है, अच्छी लड़की है, माशाअल्लाह हमारे बेटे के साथ इसकी जोड़ी बहुत सजेगी। और दूसरी पास से बोलकर कहती है, वो देखा ना, जब हमने अपने बड़े बेटे की शादी की थी तो हम तो नहीं चाहते थे, लेकिन इसके बावजूद उन्होंने हमें फ्रिज भी दे दी, टीवी भी दे दिया, वीसीआर भी दे दिया, और ना चाहते हुए भी उन्होंने 3 लाख रुपया जहेज में नकद पे दे दिया कि चलो लड़का पढ़ा लिखा हुआ है, कारोबार कर लेगा। अब ये बातें बताने का मतलब क्या है कि हम आपसे रिश्ता ले रहे हैं, आपको वीसीआर भी देना पड़ेगा, टीवी भी देना पड़ेगा, फ्रिज भी देनी पड़ेगी और 3 लाख रुपए भी देने पड़ेंगे। खुदारा अकल के नाखुन लीजिए, खुदारा हिंदुआना रसूम से कता नजर कीजिए। अब इस बात में, इस मुआशरे के इस जुर्म में बरेलवी भी है, अहल हदीस भी है, देवबंदी भी है। इस्लाम में जहेज का कोई तसव्वुर नहीं है। जो बेटे वाले हैं उन्हें खुद चाहिए कि अपने बेटे की शादी इस ढंग में करें, इस रंग में करें, इस अंदाज में करें, इस तरीका से करें, इस सलीका से करें कि जिस तरह मोहम्मद रसूलुल्लाह ने हुक्म दिया है सल्लल्लाहु। आप बतलाएं, आपको रस्मो रिवाज अजीज हैं या के काली कमली वाला? क्यों आहिस्ता बोलते हैं आप? मर्जी तो आपने अपनी करनी है। पता नहीं कल जब मैं अपनी बच्ची की शादी करूंगा तो मुझे क्या कुछ देना पड़ेगा, लेकिन जो बात है हकीकत को तस्लीम तो कीजिए ना, मानिए तो सही कि ये एक हकीकत है, तस्लीम तो कीजिए कि हम किस घिनौने जुर्म में जा रहे हैं। बताओ, अगर तुम अपनी बेटी को 3 लाख का 5 लाख का जहेज देते हो, कल क़यामत के दिन तुम्हारे मोहल्ले की यतीम बच्ची तुम्हारा गिरेबान पकड़ के रहेगी। तुम उसका ख्याल क्यों नहीं करते, उसकी तरफ क्यों नहीं देखते? मोहल्ले वालों, उसके आंसू तुम नहीं पूछोगे तो कौन पूछेगा? अपनी बेटी से इतनी मोहब्बत करने वालों, कभी गुरबा की बेटियों को भी देख लिया करो, कभी यतीमों की बेटियों को भी देख लिया करो, कभी बेवा की बेटी को भी देख लिया करो कि तुम्हारी शादी में मुर्ग रोस्ट आधा तबाह, चावल आधे तबाह, सलाद आधा तबाह, कस्टर्ड आधा तबाह, हैवानों की तरह, परिंदों की तरह तुम खड़े होकर खाना खाते हो। सरे बाजार लानत है ऐसी तहजीब पर जो तहजीब मुस्तफा के निजाम से टकरा जाए। नहीं मानते हम ऐसी तहजीब को, नहीं मानते हम ऐसे मुआशरा को। रब्बे काबा की कसम, ये जो मुसलमानों के लिए रुसवाई है, तनज्जुल है, इसका सबब ये है कि हम मुस्तफा की सुनन को, तरीके को छोड़ चुके हैं। खुदारा आइए मुस्तफा की सुनन को अपनाइए और दुनिया आखिरत में कामयाबियों से हम किनार हो जाइए। दुनिया और आखिरत की कामयाबी के लिए जरूरी है कि हम हर काम ऐसे करें जिस तरह जनाब मोहम्मद रसूलुल्लाह ने किया। ठीक है जी,
اور میں ایک بات اور واضح کرنا چاہتا ہوں کہ جہیز بیٹی کا 5 لاکھ کا، اور جب حق مہر کی باری آئے شرعی حق مہر 32.5 روپیے کنا جی یارو حد ہو گئی ظلم دی، اور 5 لاکھ دا دھی نو جہیز دیندے ہو، 10 لاکھ حق مہر بنو کنا تے پتہ ہے پھر اگلے ظالم کہندے کی نے ہاں ہائے بیبیاں ہاں ہائے نی بہنا کڑی ویچ چھڑی نے نی پورا 10 لاکھ روپے تسا منڈا ویچے آ جڑی کار جہیز چ منگ کے لے آئے ہو، آ جڑی کوٹھی جہیز چ منگ کے لے آئے ہو، اور آ جڑا بنگلہ دیکھیے جہیز کا اسلام میں کوئی تصور نہیں، آپ بڑھ چڑھ کر دے رہے ہیں، حق مہر کے بغیر نکاح ہی نہیں ہوتا، آپ اسے نظر انداز کر رہے ہیں۔ کتنی جاتی ہے، کتنا ظلم ہے، یہ تو صراحتاً آپ نبی پاک صلی اللہ علیہ وسلم کے نظام سے ٹکرا رہے ہیں۔ خدا را سوچئے، غور کیجئے اور حیثیت کے مطابق حق مار رکھیے۔ کیا رکھیے حیثیت کے؟ جی وہ بولیے نا، حیثیت کے مطابق حق مار ہونا چاہیے۔ خدا نے خواستہ ایک بچی کی شادی ہوتی ہے، اس کا باپ فوت ہو جاتا ہے، ماں فوت ہو جاتی ہے، اس کے بھائی بھی نہیں ہیں، اگر اس کو سسرال کے گھر سے طلاق ہو جائے، طلاق کے وقت اگر اسے 32.5 روپے ملیں گے، آپ ایمان سے بتلائیے وہ کیا کرے گی؟ 32.5 روپے سے ایک وقت کا کھانا بھی نہیں کھایا جا سکتا، ایک وقت کا کھانا بھی۔ حق مار کا مطلب ہی یہ ہوتا ہے کہ خدا نہ خواستہ اگر ایسے حالات ہو جائیں تو عورت کے پاس اتنی کم از رقم ہونی چاہیے کہ وہ آئندہ زندگی میں اپنا گزارا کر سکے۔ اپنا گزارا کیا آپ کوشش کریں گے کہ آپ اس جہیز والی رسم کو کم کرنے کی کوشش کریں اور حق مار کو بڑھانے کی کوشش کریں؟ خدا شاہد ہے، اس میں بھی شامل ہوں، میرے عزیز و اقارب بھی شامل ہیں اس جرم میں، بریلوی اہل حدیث سارے کے سارے شامل ہیں۔ یہ ایک معاشرتی برائی ہے جو مصطفیٰ کے نظام کے خلاف ہے۔ ہمیں چاہیے کہ ہم دن رات، اور الحمدللہ ایسی مثالیں موجود ہیں کہ لوگ 3 آدمی بلا کر اپنی بیٹی کا نکاح کر کے گھر سے روانہ کر دیتے ہیں۔ ایک آخری گل، تیاریاں سامان دیاں ہو گئیاں، بالکل آخری جملہ، تیاریاں سامان دیاں ہو گئیاں، ایسا میری بیٹی فاطمہ نو تیار کرو، سبحان اللہ۔ ام سلمہ میری بیٹی فاطمہ نو تیار کرو، اے جناب والا اے چمڑے دا گدا آ گیا جے، اے کھجور دے پتے وچ گدے دے پرے ہوئے نے، اے 2 چکیاں نے، ایک مشکیز آئے، ایک جا نماز، اے مصطفیٰ دی بیٹی دی کل کائنات تے کل جہیز دے، حضور صلی اللہ علیہ وسلم آپ دی بیٹی تیار ہو گئی ہے۔ اللہ اکبر، یا حی یا قیوم، کہن والا کہندا جے میں صدقے جاواں، اے جناب والا اللہ اکبر، ایک گدا ملیا، ایک مشکیزہ ملیا، ایک جا نماز ملیا، تے گدا کی ہو جیا، بڑے تھے اس میں روئی کی جگہ پتے کھجوروں کے، اور ریشم دیاں گدیاں والیا، مخمل دیاں گدیاں تے ناز کرن والیا، بڑے تھے اس میں روئی کی جگہ پتے کھجوروں کے، یہ وہ ساما تھا جس پر جان و دل قربان حوروں کے، یہ وہ ساما تھا جس پر جان و دل قربان حوروں کے۔ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ام ایمن، حضرت ام سلمہ سیدہ فاطمہ نو تیار کر کے باہر دی دہلیز تک لے آئیاں نے۔ سیدہ فاطمہ قریب آئیاں، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ سامنے تشریف فرما نے، بیٹی فاطمہ نے اپنے پیارے چہرے مبارک نو اپنے باپ دی چھاتی تے رکھ دیتا۔
اور گروپوں میں بھی اس کو شیئر کیا کریں تاکہ دین کی باتیں اور دوستوں تک بھی پہنچ سکیں۔ آپ سب دوستوں کا بہت شکریہ۔ ملتے ہیں ایک نئی ویڈیو کے ساتھ، تب تک کے لیے اللہ حافظ۔ پاکستان پائندہ باد۔